کدے آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدے آؤ غریباں دے محلے حاضری ہو جائے آخری شیر پڑھ لیا سارے پڑھنا وے ٹکی کہنا وے یا رسول اللہ محبت نال کہنا وے اپنے دل دے اندر اپنی آنکھاں بند کر کے آقا دی بارگاہ دے اندر عرض کرو یا سیدی یا رسول اللہ تواڈے میلاد کردے آ تواڈیاں محفلاں سجاندے آ تواڈے تے درود پڑھدے آ تواڈے نال پیار کردے آ تواڈے نال عشق کردے آ تواڈے نال محبت کردے آ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کدی کرم فرماؤ ساڈے گھر وی تیرا لگ جاوے سونے سانو دیدار ہو جاوے جندہ جندہ اے عقید آوے میرا جڑا عرض مرو آقا دی بارگاہ دے اندر کرنا چاہتا وے داد کھا کر شیر پڑھ رہے سننا آقا دل دی دھڑکن بھی جان دے رہے آقا دل دی آواز بھی جان دے رہے اب آپ ایسی بکار پھر اے عقید اپنے زیر دے اندر رکھ کے آقا دی بارگاہ دے اندر عرض مرو کر دو یا رسول اللہ کرم نوازی فرما دو محبت نال کہہ دو کدے آؤ دی آواز ہے میں سننا چاہنا میری یارے کدے آؤ غریباں دے محلے کدی فرما دو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے ملامو جس دن قصیدہ مکمل ہویا ہے جس دن قصیدہ کمپلیٹ ہویا ہے میرے محبوب دی نعت مکمل ہوئی ہے آنکھ لگ گئی ہے مقدر جاگ گیا ہے تسی بولو نہ بولو میں تے حاضری دینی ہے میں تیرے رنگ دے اندر پڑھ رہا ہوں تیرا توجہ دے نال سماعت فرماؤ گے تے مزہ آئے گا حضرت امام بصیری رحمت اللہ علیہ دے آنکھ لگ گئی ہے مقدر جاگ گیا ہے سونے محبوب آئے نے میرے محبوب نے فرمایا ہے بصیری کی ہویا ہے یا رسول اللہ فالج ہو گیا ہے یا رسول اللہ بیمار ہو گیا ہے یا رسول اللہ چار پائی دے آ گیا ہے میرے محبوب نے فرمایا وہ تیرا قصیدہ لکھیا بھی کھڑا ہو کے سنا یا رسول اللہ طاقت کوئی نہیں میں کھڑا نہیں ہو سکتا میرے محبوب فرمایا قریب ہو میرے محبوب نے اپنا ید اللہ والا گورا گورا ہاتھ مبارک بصیری دے جسم دے میرے آوے حضرت امام بصیری فرما دے نے رب کعبہ دی قسم ہے ادھر محبوب نے اپنا ہاتھ میرے آوے ادھر بیماری شفا دے اندر بدل گئی ہے کہہ دیو یا رسول اللہ نعرہ بجے آئے سبحان اللہ حضرت امام بصیری رحمت اللہ فرماندے نے سرکار آ گئے جدو شفا مل گئی نا سرکار فرمایا بصیری ہن کھڑا ہو تے سنا اگر کوئی تقریر کرے نعت پڑھے تلاوت کرے اسٹیج تے ہوندا پیر بیٹھا ہوئے تے مقدر تے نعت کردا ہے میں اپنے مرشد دے سامنے حاضری پیش کیتی بابے دی وقار اس بصیری تو صدقے نہ جائیے کہ جن دی نعت سونے محبوب نے خود سماعت فرمائی ہے میرے محبوب نے فرمایا بصیری کھڑا ہو جا جڑا قصیدہ لکھدا رہیا ہوئے نا
اج وہ قصیدہ سنا. حضرت امام بصیری فرماندے نے میں قصیدہ سنایا, سرکار قصیدہ سنیا تے اتنے خوش ہوئے سرکار نے اپنی کالی کملی والی چادر اتار کے بصیری نو فرمان لگے اے لے محمد عربی گفٹ دے کے جا. سبحان اللہ. اس واسطے قصیدہ بردہ شریف کیا جاندہ ہے. بردہ عربی دے اندر کہنے نے چادر نو کہ اے او قصیدہ وے جن دی وجہ تو محبوب نے اپنی برکت والی چادر عطا فرمائی. اچھا گل ختم کر رہے ہیں. تواڈے کولوں میں سوال کردا کہ اگر کوئی بندہ خواب ویکھے, خواب دے اندر کوئی چیک لکھ کے اگر کوئی بندہ دے دے تو صبح اکھ کھلے تو جیب وچ چیک ہوئے گا؟ کوئی پیسے دے دے ہوئے گا, کوئی گفٹ دے ہوئے گا, لیکن میں گل کر رہے ہیں محبوب دے ہاتھ مبارک دے. سبحان اللہ. امام الانبیاء دے غلام پوری تقریر دا خلاصہ حضرت امام بصیری رحمت اللہ علیہ فرماتے نے رب کعبہ دی قسم ہے جس وقت سرکار کائنات صلی اللہ علیہ وسلم میرے کو قصیدہ سنیا, سرکار خوش ہو کے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر مبارک دیتی. حضرت امام بصیری فرماتے نے رب کعبہ دی قسم ہے تیری چادر سرکار نے میں نے خواب کے اندر دیتی ہے. جدو میری آنکھ کھلی میں دیکھیا وہ چادر میرے سرانے پہ موجود ہے. گل خواب دی خواب تک نہیں رہی. کیوں؟ یہ محبوب نے برکت والے ہتھاں دے نال دیتی ہے. محبوب یعنی پتہ چلیا اگر خواب دے اندر آ کے اپنا برکت والا ہاتھ پھیرن تے پھر بھی شفا مل جاندی ہے. اور محبوب آ کے اپنے برکت والے ہاتھاں دے نال کوئی تحفہ دین وہ خواب تک نہیں رہندا. صرف خواب نہیں رہندا بلکہ تحفہ حقیقت دے اندر مل جاندا ہے.